بندیاں دے ہی ہے۔ میجارٹی تے اہل سنت ہے نا۔ اہل سنت دے جذبات نوں مجروح کر کے حکومت the system نہیں چل سکدا۔ اسی حکومت دے نال ہاں، اسی حکومت نال تعاون کراں گے۔ جدوں جنگ لگی کسے بد مذہب نال، اسی سنی انشاءاللہ اپنیاں جاناں اوتھے وی لڑاواں گے۔ اپنے ملک دی حفاظت باہر وی کراں گے، اندر وی کراں گے۔ ڈاکٹر سرفراز نعیمی صاحب توں لے کے علامہ فضل حق خیر آبادی تک ساڈے سنیاں نے تخریب کاراں نال جنگ وی کیتی ہے، اندرونی دشمناں نال وی اسی لڑ رہے ہاں، بیرونی دشمناں نال وی اسی لڑ رہے ہاں۔ اور ساڈی امن پسندی دا ایہہ عالم ہے کہ جاؤ دنیا دی کسے آئی بی، جتنی وی خفیہ ایجنسیاں نیں، I S I ہے، آئی بی ہے، انٹیلیجنس بیورو ہے، پولیس ہے، فوج ہے، کسے توں پچھ لو کہ سنیاں دے کسے مدرسے چوں، سنیاں دی کسے مسجد چوں اج تک ربڑ دی گولی وی برآمد نہیں ہوئی۔ بے شک، بے شک۔ اج تک سنیاں نے کسے جگہ تے دہشت گردی نہیں کیتی۔ ساڈی تے عادت ہی خفیہ وار کرنا نہیں، جیہڑا سانوں چنگا نہ لگے، اساں اوہنوں سرعام ہی چینے ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بے شک، بے شک۔ توجہ ہے، اسی سرعام ہی کرنے ہاں جیہڑا کم کریے، کیونکہ ساڈی عبادت خفیہ ہے ہی نہ۔ اسی جیہڑا کم وی کرنے ہاں، مثلاً اسی دھرنا دتا ہے، واللہ العظیم وی عبادت سمجھ کے دتا ہے۔ دھرنا عبادت ہے، کیونکہ اساں اپنے کسے حقوق دی گل، اپنے حق دی تے گل ہی نہیں کیتی۔ کنے مولویاں دے سپیکراں دے پرچے ہوئے، اساں کدی باہر نکلے؟ مولویاں چندے کوئی نہ دیندے، تسی تنخواہ کوئی نہ دیندے، دانے کوئی نہ دیندے، کدی مولویاں دھرنا دتا ہے؟ بس دانے نہیں دیندے جی سانوں، جی قربانی دیاں کھلاں نہیں دیندے جی سانوں، عید تے پیسے نہیں۔ مولویاں تاں کدی دھرنا نہیں دتا۔ جو تہاڈا دل ہوندا اوہ نہیں کردے ہو۔ مولویاں تسی اٹھویں درجے تے رکھے، مولوی چپ کر کے لگے پھردے نیں، لیکن جدوں حضور دی واری آئی، اوہ مولویاں دے اندر جیہڑا عشق رسول تے حضور نال کمٹمنٹ آہی، جیہڑی استاداں سانوں مدرسے وچ دسی آہی، مڑ اوہ باہر آئی۔ ہن مولویاں دنیا نوں دس چھڈیا ہے کہ ہن بھاویں مسجد رہوے، خطابت رہوے، مصلیٰ رہوے یا نہ رہوے، ہن تہانوں ساڈی غذا نہیں چاہیدی۔ انتظامیہ والیا، پراں ہو جا، ہن سانوں مدینے والیاں دی غذا چاہیدی۔ ایہہ عقیدہ اہل سنت دا۔ الحمدللہ رب العالمین۔ تے سنی اپنے عقیدے تے پہرا دیندے نیں۔ اس عقیدے دے مالک نیں کہ نہ رشتے ضروری، نہ یار ضروری، نہ رشتے ضروری۔